عورت دا مانا پردہ ہے قرآن گواہی دے رہا ہے عورت نو رکھو پردے وچ اسلام دہائی دے رہا ہے پر طور طریقہ مسلمان دا کچھ ہوری دکھائی دے رہا ہے پردہ نہیں ہونا چاہیدہ اے اگوں شور سنائی دے رہا ہے میں تے مرد دے اگے اگے چلاں گی یہ عورت رٹ لگا رہی ہے مینوں کہندے نے چپ کر بولی نہ ہوئے قوم ترقیاں پا رہی ہے جس اندر بڑھ کے بہنا سی اس شرم حیا اتارے نے اللہ ساڈے حال تیرے فرما اللہ جویں دے مسلمان تینوں پسند نے اللہ سانو اوویں دی سمجھ توفیق عطا فرما ہوئے جس اندر بڑھ کے بہنا سی اس شرم حیا اتارے نے کئی تنگ سلواراں پوندیاں نے تے کئیاں پائے ہوئے غرارے نے ہتھاں وچ بٹوئے بیگ فڑے سرخی نال ہونٹ سنوارے نے موڈے نال موڈا مار دیاں اکھاں دے نال اشارے نے کوئی اللہ کوئی سراں تو ننگیاں پھر دیاں نی تے کوئی فیشنی وال کٹا رہی ہے مینوں کہندے نے چپ کر بولی نہ ہوئے قوم ترقیاں پا رہی ہے